حضرت حشام بن حاکم حضرت امام جعفر صادق علیہ السلام دی بارگاہ جا کے سلامی ادب عرض کیتا تو زن ہو کے بہ گئے. امام جعفر صادق علیہ السلام نے پوچھیا حشام بن حاکم اج کدھر آئے ہو؟ حضور ایک سوال لے کے آیا. فرمایا بیان کر. حضور کل ایک دہریہ آیا ہے انہیں آ کے سوال کیتا ہے کہ آنڈے نو بڑیاں کرن تو بغیر ساری کائنات خدا دے وچ سما سکدا ہے؟ امام جعفر صادق علیہ السلام نے آکھیا حشام بن حاکم اج دی رات تسی ساڈے ادارے چ ٹھہرو تے کل دن چڑھے گا تے دا جواب دیاں گے. ہن تے رات پے گئی ہے کل جواب دیاں گے. رات گزر گئی. حضرت شام بن حاکم نو شام دا لنگر خانے چ پیش کیتا گیا. مہمان نوازی حضرت جعفر صادق دے حصے وچ آئی. آپ چاہے شاگرد کوئی آ جاندا سی یا کوئی دین دا عالم آ جاندا سی آپ او دا بڑا قدر فرماندے سن. اللہ اکبر کبیرہ. دن چڑھیا. حضرت امام جعفر صادق علیہ السلام کلاس میں تشریف لے آئے. فرمایا شام بن حاکم کتھے وے بلاؤ. حضرت شام بن حاکم آ گئے. فرمایا جا مدرسے دی چھت تے جا مشرق مغرب شمال و جنوب چاروں سمتاں ول ویکھ کے آ تینوں کی نظر آ رہا ہے. وہ مدرسے دی چھت تے چلے گئے تے چھت تے گئے تے جا کے چاروں سمتاں دیکھیاں تے واپس آ گئے. امام جعفر صادق علیہ السلام نے فرمایا حشام بن حاکم جی آقا امام حکم ہوئے. فرمایا ویکھ آئیو. حضور ویکھ آیا. فرمایا اج کی ویکھیا؟ حضور مینوں پہاڑ نظر آئے نے, درخت نظر آئے نے, باغات نظر آئے نے, درختاں نال پھل لگیا ہویا نظر آیا ہے. حضور مینوں اونٹ نظر آئے نے, مینوں بیل نظر آئے نے, مینوں بکریاں نظر آئیاں نے. حضور مینوں پتھر نظر آئے نے. امام جعفر صادق علیہ السلام نے فرمایا اے کیویں نظر آئے نے؟ حضور میری اکھ نے مشاہدہ کیتا ہے. امام جعفر صادق نے آکھیا پوری اکھ نے ویکھیا ہے. حشام آندے نے نہیں اے پوری اکھ نے نہیں ویکھیا. اے اکھ دے اندر جڑی ایک نور دی دھاری ہے اونے ویکھیا ہے. اے معمولی جی ڈیلے دے وچ جڑی ہے نا. حضرت امام جعفر صادق آپ آندے نے او تیری اکھ دے اندر جڑی او نور دی معمولی جئی چیز ہے او دے اندر اینیاں چیزاں سما گئیاں نے. او تے آنڈے نالوں بھی چھوٹی ہے. اے نور دی دھاری جڑی ہے او معمولی جا ٹمکنے. حضرت امام جعفر صادق علیہ السلام آندے نے اے دے اندر اینیاں چیزاں سما گئیاں نے. اے او دی شان ہے. معمولی جے ٹمکنے دے اندر اینیاں چیزاں سما سکدا ہے تے او دے واسطے کیڑا کوئی مسئلہ ہونا ہے. او آنڈے وچ بھی ہر چیز نو سما سکدا ہے. دہریہ نو جا کے کہے جے اکھ دے نور دی دھاری وچ اینا کچھ آ سکدا ہے تے آنڈے وچ بھی سب کچھ